کم تے بھیجنے ماواں پچھو ہاتھ اٹھا کے دعاواں کر دیاں نے نالے کہندیاں پترا اپنے بڑے دے نال رہنا ہے بڑے نو کہندیاں چھوٹے دا خیال رکھنا ہے ماواں کم تے جان تو بعد اپنے پتراں واسطے ہاتھ اٹھا کے دعاواں کر دیاں نے کہندیاں نے یا اللہ میرے پتر نو کامیاب کرے یا اللہ میرا پتر کامیاب ہو جاوے یا اللہ ایک ماں دی حسرت ہے ادھر میرے امام دی ماں بھی کوئی نہیں میرے امام دا باپ بھی کوئی نہیں ادھر سیدہ زینب خیمے جو اپنے ویر دی کانڈ پیا ویندی ہے جرے ویلے سیدہ زینب اپنے ویر دی کانڈ پیا ویندی ہے سیدہ زینب دی اکھاں جو آنسو آگے رو کے کہندیاں ویرا ٹر چلے آئے تینو دعاواں دین والی ماں بھی کوئی نہیں تینو دعاواں دین والا باپ بھی کوئی نہیں کاش اج میری ماں فاطمہ ہوندی تینو سینے لا کے الوداع کر دی کاش اج میرا بابا مولا علی ہوندا تیرا متھا چوم کے تینو الوداع کردا اج ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں سیدہ زینب روندیاں نے نالے کہندیاں نے ویر ویراں دے لوکو دردی ہون دے تے ویر ویراں دیاں باواں باج ویراں دے سنجا لگدا آقا تیرا شہر مدینہ میری ملت دے نوجوانوں امام حسین علیہ السلام جو ٹرے نا سیدہ زینب دے اکھاں چو تھرو آگیا کہنے لگے ویرا کاش اج ماں ہوندی تیرا متھا چوم کے تینو الوداع کر دی کاش اج باپ ہوندا تیرا متھا چوم کے تینو الوداع کر دی پر ویر ویران دے دردی ہوندے تے ویر ویرا دیاں باواں تے سیدہ زینب نے مدینے وال منہ کر کے کہنے لگی نانا ویرا باج سنجا لگ دے تیرا شہر مدینہ ویرا باج سنجا لگ دے او ویرے جدا کدے کھیڈن نو دل کرے اپنے نانے مصطفیٰ دے کنیاں تے کھیل لیندا ہے جدا ساؤں نو دل کرے اپنی ماں زہرا دی گودی چ لیٹ جاندا ہے او حسین جدو میرے حسین کربلا دے ٹپیاں تے آ کے انہاں ظالماں نو واسطے جہنم کری جا رہے نا ادھر اذان دا ویلا ہویا میرے امام نے فرمایا ٹھہر جاؤ مینوں نماز ادا کر لے میرے امام نے فرمایا ٹھہر جو مینوں نماز ادا کر لندو میرے امام نے نماز نہیں تھی قرات کی تھی قرات کر کے رکوع کیتا رکوع کر کے جیر ویلے میرے امام سجدے دے اندر گئے نا تو انہاں ظالماں نو خیال آیا حسین سجدے دے اندر چلے گئے نا تے ہووے نا حسین دا تن سار جے تن تو جدا کر دئیے کون ہے دے والد غلاموں امام حسین علیہ السلام جیرے ویلے سارے سجدے وچ رکھے آئے انہاں ظالماں نے امام حسین دا سارے جڑا تن تو جدا کر دیتا ہے میرے امام دا سارے تن تو جدا کر کے انہاں یزیدیاں نے اپنے نیزے دی نوک تے لٹکا دیتا ہے جیرے ویلے سارے نیزے دی نوک تے لٹکایا ہے امام حسین دے لب پیا ہل دے نے کن لا کے سنیا ہے قرآن پڑھن دی آواز پیا آوندی میرے حسین قرآن دی تلاوت پیا کر دینے قرآن دی تلاوت پیا کر دینے امام حسین نے قرآن پڑھیا ہے اللہ دا قرآن فرماندا ہے فَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ میرے امام نے فرمایا دنیا والے ہو آویک لو حسین دنیا تو چلا گیا ہے آوے لو حسین دا سر تن تو جدا ہو گیا ہے آوے لو حسین دا تن سر جرا نیزے دی نوک تے آوے لو حسین دا جرا سر نیزے دی نوک تے وے حسین اللہ دا قرآن پڑھ کے دس چلیا ہے اے نیا خیال جے جے رب دی راج ماریا جاندا ہے او حسین شہید ہوندا جے اے نیا کہ جے رب دی راج ماریا جاندا ہے او مردہ ہے بلکہ حسین زندہ ہے جے نہیں یقین آ رہا آوے لو میں حسین شہید بھی جے زندہ بھی آویک لو میں حسین شہید بھی جے زندہ بھی جے میں اپنے حسین دی شان ویک کے اپنے حسین دا مقام ویک کے اپنے حسین دی شہادت ویک کے تے انج پڑھیا کرنا کہ بن لئی ماں باپ دی گل پلے حضرات دی وقار حسین علیہ السلام نے اپنا سارا کچھ قربان کرا دیتا جدو اللہ نے میرے نبی علیہ السلام ایک پتر عطا کیتا نا میرے نبی نے نام رکھیا ابراہیم علیہ السلام
تو میرے نبی نے اپنے دوواں پترانوں گودی چ اٹھایا، ایک پاسے حسین تے ایک پاسے اپنا پتر ابراہیم۔ اچانک جبریل آ گئے، عرض کرنے لگے یا سونیا اللہ پہ فرماندہ بڑا پترانہ پیار کر دیو۔ میرے نبی نے فرمایا مینوں بڑے سونے نے۔ جبریل کہنے لگے یا اللہ رب فرماندہ اگر سونے سے ایک سونا سانو نہیں دے دیتے۔ میرے نبی نے فرمایا جبریل اگر لین جی میرا پتر لے جائے، میں رواں گا تو میں صبر کر لوں گا، میری زہرا روئے گی میرے کو برداشت نہیں ہوا جائے۔ میرے نبی نے اپنا پتر جہاں رب دی راج دے دیتا۔ تے حسین نے بچپن چ اپنے نانے نال وعدہ کیتا سی نانا جی تسی اج میرے تو ایک قربان کیتا نا، رب کعبہ دی قسم او ویلا آ لے تسی ایک قربان کیتا میں سارے قربان کر دینا، میں سارے قربان کر دینا۔ پھر نانے نا وعدہ کیتا سی نا امام حسین نے، تے اج نانے دے وعدے وفا ہون دا ویلا آیا۔ امام حسین نے اپنے نانے دے ذریعہ وعدے وفا کرا دیتے۔ جدو وعدے وفا ہو گئے نا، وعدے دی وفا ہو گئے، تے امام حسین جدو اپنا سر نیزے دی نوک تے آکھیا نا نانا آ ویکھ لو تساں ایک قربان کیتا سی میں سارے قربان کر دیتے نے۔ تے عاشق نے قلم اٹھائیے تے عاشق نے قلم توڑ کے را دیتی۔ عاشق کہندا ہے بن لئے ماں باپ دی گل پلے حسین نے، بن لئے ماں باپ دی گل پلے حسین نے، بن لئے ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، نانے دی کروا دیتی بلے بلے حسین نے، نانے دی کروا دیتی بلے بلے اللہ دی بارگاہ دعا اللہ تعالیٰ میرا پنہ آپ احوال و سماعت کرنا قبول فرمائے۔ وآخر دعویٰ ان الحمدللہ رب العالمین۔